بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ ناظرین، اج میں بڑی خوشی محسوس کر رہیا ہاں کہ میرے نال محترم جہانگیر شہزاد صاحب بیٹھے نیں، جیہڑے کہ گوجرانوالہ شہر توں تشریف لیائے نیں۔ اسی اوہناں دا بہت شکریہ ادا کرنے آں تے اسی اوہناں کول ہی پچھنے آں کہ جہانگیر صاحب، تسی کی فرمائش کردے او، تسی کی خواہش لے کے آئے او؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میں جی پنجابی صوفی رنگ جیہڑا ہے، اوہنوں کئی دفعہ سنیا وی ہے، دیکھیا ہے، ماشاءاللہ بہت اچھا چینل ہے۔ اوہدے چ بڑا اچھا صوفیانہ، عارفانہ کلام ہے۔ تے میں اوس بس چینل نوں ویکھدیاں ہویاں میرا ذہن بنیا کہ میں اعجاز صاحب جیہڑے نیں حافظ آباد توں، میں اوہناں دے نال رابطہ کیتا جی کہ جناب تہاڈا چینل بہت اچھا ہے۔ بابا جی قصور مند کسوکی گجرات دے جیہڑے ہوئے نیں، اوہناں نے بڑا اچھا عارفانہ صوفیانہ کلام جیہڑا لکھیا ہے۔ تے میں چاہندا ساں کہ اوہناں دا شہر خموشاں دا جیہڑا واقعہ ہے، جیہڑا اوہناں نے لکھیا ہے، اوہ اعجاز صاحب دے کولوں سنیے۔ ناظرین، جہانگیر شہزاد صاحب، جس طرح کہ میں تہانوں دسیا، گوجرانوالہ توں تشریف لیائے نیں تے بابا جی قصور مند جہانگیر صاحب ظاہری طور تے ان پڑھ بندے سن۔ کدی اوہ سکول نہیں گئے، نہ اوہ لکھنا جاندے سن تے نہ اوہ پڑھنا جاندے سن۔ ایہدا اعتراف اوہناں نے اپنی شاعری دے وچ وی کیتا ہے۔ لیکن اللہ تعالیٰ نے اوہناں نوں علم لدنی عطا کیتا سی۔ علم لدنی اوہ ہوندا ہے جیہڑا اسی مدرسے توں، کتاباں توں نہیں سکھدے، نہ سانوں کوئی استاد سکھاندا ہے۔ اوہ خدا داد ہوندا ہے، اللہ دی دین ہوندا ہے۔ تہانوں پتہ ہے کہ جیہڑا خدا داد علم ہووے، فیر اوہدا تے کوئی دوسرا علم، ظاہری علم مقابلہ نہیں کر سکدا۔ جی، جی، بالکل۔ تے تساں فرمائش کیتی ہے کہ بابا جی قصور مند دا شہر خموشاں دا واقعہ جیہڑا اوہناں نے قبرستان دے بارے چ لکھیا ہے، اوہ میں تہانوں سناواں۔ تے میں انشاءاللہ تہانوں تے اپنے ناظرین نوں اوہ واقعہ سنا دینا۔ ناظرین، ہن میں تہاڈے سامنے بابا جی قصور مند کسوکی گجرات دا لکھیا شہر خموشاں دا واقعہ بیان کرنا واں۔ بابا جی لکھدے نیں، شہر خموشاں دے وچوں دی، جہانگیر صاحب۔ جی، جی، بالکل۔ شہر خموشاں دے وچوں دی گیا ساں میں اترا کے لنگھ۔ شہر خموشاں دے وچوں دی گیا ساں میں اترا کے لنگھ۔ اک قبر وچوں ایہہ آواز آئی، اڑیا ایڈے نہ شان وکھا کے لنگھ۔ جے توں ہیں ایمان قرآن والا، جے توں ہیں ایمان قرآن والا، میری قبر اتے ہتھ اٹھا کے لنگھ۔ میں نہیں آکھیا پھل چڑھا جاویں، میں نہیں آکھیا پھل چڑھا جاویں، تے نہیں آکھیا شمع جلا کے لنگھ۔ جیویں حکم قرآن حدیث دا اے، جیویں حکم قرآن حدیث دا اے، ایویں توں وی حکم بجا کے لنگھ۔ متے معافیاں ملن قصور مندا، متے معافیاں ملن قصور مندا، کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ جہانگیر صاحب، تخیل دی پرواز ویکھو۔ جی، جی، بالکل، بالکل۔ کیا ان پڑھ بندہ ایڈے اعلیٰ تخیل دا حامل ہو سکدا ہے؟ ایہہ جنا چر خدا دی عطا نہ ہووے۔ جدوں میں سنی ایہہ آواز کنیں، جدوں میں سنی ایہہ آواز کنیں، اوہناں پیراں اتے کھڑا رہ گیا میں۔ ایہہ کی سرسراہٹ، ایہہ کی سرسراہٹ، ایہہ بات مخفی، ایہناں سوچاں دلیلاں وچ پے گیا میں۔ قلعہ خودی تھی بہت بلند میرا۔ انسان دی خودی میں جیہڑی ہے نا، اوہ اپنے آپ وچ تے بڑا کجھ بنیا ہے نا جی۔ قلعہ خودی تھی بہت بلند میرا، وانگ ریت دی کندھ دے ڈھہہ گیا میں۔ اگانہہ ٹرن نہیں ہویا قصور مندا، اگانہہ ٹرن نہیں ہویا قصور مندا، ڈھونہہ قبر نال لا کے بہہ گیا میں۔ جدوں ایہہ خیال آیا تے سوچیا کہ ایہہ سارے لوک میرے نال ہی زندہ سن، میرے نال ٹردے پھردے سن، اکٹھے بہندے سن۔ اج ایہہ شہر خموشاں وچ نیں تے میں باہر ہاں۔ تے فیر کی کیتا، ایہہ قبر نال ہی ڈھونہہ لا کے بہہ گئے۔ جدوں قبر نال ڈھونہہ لائی تے فیر کی ہویا؟ جیہڑی قبر نال لا کے ڈھونہہ بیٹھا، اپنی جند حیران غلطان کر کر، اوس مکان وچوں فیر آواز آئی، سنن لگا میں غور دھیان کر کر، بہن والیا بھار نہ پا اتے۔ قبر نال ڈھونہہ لائی سی نا، تے قبر چوں فیر آواز آئی اے، بہن والیا بھار نہ پا اتے، ایڈے شان تے مان گمان کر کر، تیرے وانگ ساں اساں وی وچ دنیا، تیرے وانگ ساں اسی وی وچ دنیا، پھردے ہوندے ساں ناز تے شان کر کر۔ اسی موئے تے تسی پئے جیوندے ہو، اسی موئے تے تسی پئے جیوندے ہو، مویاں مار نہ ظلم طوفان کر کر۔ ایذا قبر نوں دیونا منع کیتا، ایذا یعنی تکلیف، ایذا قبر نوں دیونا منع کیتا، حدیث وچ نبی بیان کر کر۔ من نبی دا رب نوں جان نیڑے، یعنی نبی دا فرمان منو، من نبی دا رب نوں جان نیڑے، ساڑی گا دوزخی نافرمان کر کر۔ تے حکم رب دا جنہاں نے منیا نہ، حکم رب دا جنہاں نے منیا نہ، گئے اپنے حکم روان کر کر۔ وانگ ابلیس دے لعنتاں لکھ اوہناں، وانگ ابلیس دے لعنتاں لکھ اوہناں، دھکے دروازیوں رب شیطان کر کر۔ حکم عدول جو رب رسول دے نیں، حکم عدول جو رب رسول دے نیں، گلاں دسدا پیا قرآن کر کر۔ ہوسن اوہ بے ادب وچ دوزخاں دے، روندے ہون پئے آہ و فغان کر کر۔ تیری ہک اتے سپ لیٹیا کی، تیری ہک اتے سپ لیٹیا کی، پھریں تبیتاں ایڈ مستان کر کر۔ کوئی کر نیکی پار نہ لنگھنا اے، کوئی کر نیکی پار نہ لنگھنا اے، گلاں نریاں نال زبان کر کر۔ اک دن کول ساڈے توں وی آ جاونا اے، اک دن کول ساڈے توں وی آ جاونا اے، حرص طمعے دے حساب میزان کر کر۔ ایسے زمین دے وچ غرقان ہو گئے، ایسے زمین دے وچ غرقان ہو گئے، کئی شاہ تے حکم سلطان کر کر۔ شداد فرعون وی نہ رہے ایتھے، شداد فرعون وی نہ رہے ایتھے، دعویٰ خدائی دے وچ جہان کر کر۔ سنے تخت ہوا وچ ہوا ہو گئے۔ کدے اوہناں دی بادشاہیاں گئیاں؟ سنے تخت ہوا وچ ہوا ہو گئے، بادشاہی پریاں دی سلمان کر کر۔ سب موت دے منہ چڑھ آئے ایتھے، سب موت دے منہ چڑھ آئے ایتھے، شاہوکار کئی ہٹ دکان کر کر۔ اگے موت دے کنڈ لوا گئے نیں۔ جہانگیر صاحب، موت اگے کدی چلدی اے؟ اگے موت دے کنڈ لوا گئے نیں، ڈنڈ بیٹھکاں زور پہلوان کر کر۔ ایس رن نوں فتح نہیں کسے کیتا، ایس رن نوں فتح نہیں کسے کیتا، گئے ہمتاں کئی جوان کر کر۔ درہ خیبر دا جنہاں اکھیڑیا سی، درہ خیبر دا جنہاں اکھیڑیا سی، مرحب نوں تنگ میدان کر کر۔ شکل اوہناں دی دسدی ظاہر ناہیں، شکل اوہناں دی دسدی ظاہر ناہیں، دعویٰ کوڑ دا بنن انسان کر کر۔ رہے نیں اوہناں دے نام نشان روشن، رہے نیں اوہناں دے نام نشان روشن، جیہڑے ہستیاں گئے ویران کر کر۔ سکندر جیہے نہیں رہے قصور مندا، سکندر جیہے نہیں رہے قصور مندا، فتح جنوب شمال ہندوستان کر کر۔ اگے دے ظاہری تے باطنی معنی جیہڑے نیں، اوہ بابا جی قصور مند دسدے نیں۔ اوس شہرِ خموشاں دے وچ جا کے، اوس شہرِ خموشاں دے وچ جا کے، میری ہو کے جان حیران ویکھے۔ کجھ پکیاں عمارتاں چونے گچ ہوئیاں، کجھ پکیاں عمارتاں چونے گچ ہوئیاں، وچ کچے وی بہت مکان ویکھے۔ کئیاں دے اچے ڈھیر بتھیر ہوئے، کئیاں دے اچے ڈھیر بتھیر ہوئے، کئی ہو گئے صاف میدان ویکھے۔ کدھرے دیوا نہ بتی نہ لو لگدی، کدھرے جگدے پئے شمعدان ویکھے۔ ایہناں اکھاں نال ویکھیا جگ اتے، ایہناں اکھاں نال ویکھیا جگ اتے، جیہڑے کردے سن شان گمان ویکھے۔ کردے ظلم غریباں دے نال آہے، کردے ظلم غریباں دے نال آہے، نالے خود خدا کہان ویکھے۔ گیا اوس میں شہر دے وچ جدوں، گیا اوس میں شہر دے وچ جدوں، کئیاں دے مٹے ہوئے نامو نشان ویکھے۔ کون شاہ تے کون گدا یارو، کون شاہ تے تے کون گدا یارو اوتھے کوئی نہ کر دھیان ویکھے، جیہڑے اک پھل وی چک نہ سکدے سن۔ جیہڑے اک پھل وی چک نہ سکدے سن، پئے ہوئے اوہناں تے بھار طوفان ویکھے۔ بدن ودھ گلاباں تھیں جنہاں دے سن، بدن ودھ گلاباں تھیں جنہاں دے سن، وچ مٹی دے کیڑے پئے کھان ویکھے۔ آیا خوف مینوں، موت یاد آ گئی۔ آیا خوف مینوں، موت یاد آ گئی، جدوں ایہو جیہے سازو سامان ویکھے۔ رلنا اساں وی ایہناں دے سنگ آ کے۔ اخیر مرنا ای اے نا جی۔ رلنا اساں وی ایہناں دے سنگ آ کے، رلنا اساں وی ایہناں دے سنگ آ کے، بریک نظر جے کر انسان ویکھے۔ قصور مندا توں کوئی نیک عمل کر لے، قصور مندا توں کوئی نیک عمل کر لے، دکھ دوزخیں پئی نہ جان ویکھے۔ اگے ہن اعتراف کردے نیں کہ مینوں اینا زیادہ کشف نہیں ہے، اک میں خیال پیش کر رہیا۔ کی لکھدے نیں؟ کشف قبراں دا دوستا نہیں مینوں، کشف قبراں دا دوستا نہیں مینوں، ایہہ گل خود میرے خیال دی اے۔ مرنا یاد ہے جس انسان تائیں، مرنا یاد ہے جس انسان تائیں، گل اوس دی مویاں دے نال دی اے۔ حال جاندے نیں جیہڑے جان اوتھے، حال جاندے نیں جیہڑے جان اوتھے، مینوں خبر کی اوہناں دے حال دی اے۔ قصور مند پیا سنی سنائی کردا اے۔ اعتراف کردے میں سنی سنائی۔ قصور مند پیا سنی سنائی کردا اے، پر آہندے گل قرآن چوں بھال دی اے۔ ناظرین، تہاڈا بہت شکریہ۔ خوش رہوو، آباد رہوو۔ اللہ حافظ۔